والذین آمنوا، اور وہ لوگ جو ایمان لائے، واتبعتہم، اور اتباع کی ان لوگوں نے جنہیں ایمان لے کے آئے، انہوں نے اتباع کی تھی، ذریتہم، انہوں نے اولاداں نے اتباع کی تھی ایمان دی حالت دے وچ۔ رب تعالیٰ فرماتا ہے جب ایک کام کر کے رب انعام کی عطا فرمائے گا، الحقنا بہم ذریتہم، اللہ رب العزت انہاں نوں ملا دے گا، انہاں نوں تے انہاں دیاں اولاداں نوں ملا دے گا۔ ما علتناہم من عملہم من شیء، انہاں نے عملاں دے وچ ذرہ برابر بھی کمی نہیں کیتی جاوے گی۔ مفسرین اکرام نے اس کی تفسیر کے اندر بڑا ہی پیارا جملہ لکھا، وہ لوگ جو ایمان لے کے آئے، ایمان لے کے خود بھی اچھی زندگی گزاری، انہاں دیاں اولاداں نے بھی اچھی زندگی گزاری، فرمایا کل قیامت والے دن اسی انہاں لوگاں نوں کہاں گے کہ جاؤ جنت چ داخل ہو جاؤ، جدوں جنت چ چلے جاؤ تے تانوں تے تاریاں اولاداں نوں ایکو محل دے وچ اسی اکٹھا کر کے رکھ دیتا ہے۔